यकीनन वो बेटी मोहम्मद मुस्तफ़ा की जिनके मुताल्लिक मेरे नबी ने फरमाया, मेरी बेटी फातिमा मेरे जिस्म का टुकड़ा है, मेरी जान है। हर लम्हे हर घड़ी मोहम्मद मुस्तफ़ा अपनी बेटी के लिए तड़पते, यहाँ तक कि मेरे नबी अगर गज़वे से वापस आते तो सबसे पहले बेटी फातिमा ज़हरा के घर तशरीफ ले जाते, जाकर दरवाज़ा खटखटाते। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस वक्त आते तो बेटी फातिमा ज़हरा खड़ी हो जाती और मेरे नबी के हाथ को बोसा देती और अपनी जगह छोड़कर मोहम्मद मुस्तफ़ा को बिठाती। और जब मुस्तफ़ा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के घर आपकी बेटी फातिमा जाती तो मोहम्मद मुस्तफ़ा अपनी जगह से खड़े हो जाते और अपनी जगह छोड़ देते, अपनी बेटी की पेशानी को चूमते, बोसा देते और मुस्तफ़ा जिस जगह के ऊपर बैठे होते थे उसी जगह के ऊपर आप उठ जाते, अपनी बेटी फातिमा को बिठा दिया करते थे। यानी इतनी शान वाली वो बेटी, मकाम वाली, जिसके आने से मोहम्मद मुस्तफ़ा जगह छोड़कर, अमूमन ऐसी बात होती है मैं अगर बैठा हूं मेरा उस्ताद आ जाए तो मैं अपनी जगह छोड़ दूंगा कि वो मेरे से आला है, मेरा उस्ताद है जिसने मेरी रहनुमाई की है, यहाँ तक मुझे पहुंचाया है, मैं छोड़कर जगह दूंगा अपने उस्ताद को, अपने पीर को। क्या ही शान है फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा, शर्म हया की पैकर बेटी की कि जिनके आने से मदीने वाले मुस्तफ़ा जो मुख्तियार कुल हैं, ऐसे समझ लें कि मुख्तियार कुल बना के जिनको अल्लाह ने भेजा वो अपनी जगह छोड़कर अपनी बेटी फातिमा ज़हरा को बिठा दिया करते थे। वो अजीम शान, वो मकाम वाली वो पैकर बेटी जिनका विसाल बाकमाल हुआ 3 रमजानुल मुबारक को। बड़ी सीरत लंबी गुफ्तगू हो सकती है, वक्त नहीं है, चंद बातें और भी मैंने आपके साथ करनी है मसाइल के हवाले से। हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुर्बा। फरमाया मैं आया धरती के ऊपर, मैंने आपको कलमा बताया, गुलाम आए, अबू बकर, सिद्दीक, उमर, सारे ये गुलाम आपको देकर जा रहा हूं, सब कुछ दिया। यकीनन इसमें कोई शक नहीं है, मुस्तफ़ा ना आते तो हमारे पास कुछ भी ना होता, अगर वो हुजूर ना आते तो कलमा ना होता, हुजूर ना आते तो कुरान ना होता, हुजूर ना आते तो ये रमजान ना होता। हुजूर आए तो कुरान मिला, रमजान मिला, हर नेमत खुदा की मोहम्मद मुस्तफ़ा के सदके से मिली है। हुजूर ने फरमाया इसका बदला मैं कुछ नहीं मांगता, लेकिन एक बात है या रसूलल्लाह, कौन सी? रब का कुरान है, कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुर्बा। जो कुछ मैंने दिया किसी का सवाल नहीं करता, ला असअलुकुम अलैहि अजरन, इसके ऊपर मगर इल्लल मवद्दत फिल कुर्बा, मेरी अहले बैत तहार के साथ प्यार करना, मेरे हसन के साथ प्यार करना, हुसैन के साथ प्यार करना, हैदर कर्रार के साथ प्यार करना, मेरी बेटी फातिमा ज़हरा के साथ प्यार करना, इनके साथ जुड़े रहना। इसलिए वो अजीम हस्तियां हैं हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की अहले बैत तहार के लोग। आज वो कितना जालिम बंदा है, वो कितना बड़ा दरिंदा है जो मोहम्मद मुस्तफ़ा की पकीज़ा बेटी पाक दामनी के ऊपर इस तरह की कीचड़ उछालता है। मैं कहता हूँ वो जिंदा जानवर है, उसको पता नहीं है कि वो बेटी फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा जिन्होंने सारी रात सजदे के अंदर काटी। फिर एक दफा इमाम हसन ने पूछा, माँ जब भी मैं देखता हूँ आप दुआ मांगती हैं रब की बारगाह के अंदर, कभी हमारे लिए दुआ नहीं मांगी, जब भी मांगती हैं मोहम्मद मुस्तफ़ा की गुनहगार उम्मत के लिए दुआ मांगती हैं। तो फिर सारी रात हत्ता कि ये कैफियत होती थी बीबी पाक की कि सुबह तहज्जुद का वक्त हो जाता था, फिर रब की बारगाह के अंदर अर्ज करती, मालिक जरा रात लंबी नहीं कर देता, फातिमा को इबादत करने का मजा नहीं आया, अगर थोड़ी सी रात तवील होती, थोड़ी सी लंबी होती, मैं सजदे के अंदर सर रखती, मैं खुदा को राजी करती। वो कैसा है अली को मानने वाला, वो कैसा है बीबी फातिमा ज़हरा को मानने वाला। रात होते ही बिस्तर ओढ़कर सो जाता है। ये माह सियाम का महीना है, अक्सर लोग तरावियां नहीं पढ़ते, थके हुए हारे हुए होते हैं, जो आते हैं तो इस तरह वो अपने आप को खुर्जी लगाई हुई कि कितनी देर लग गई है, एक रकात के अंदर मौलवी ने 2 रुकू पढ़ लिए हैं। यानी
پریشان ہمارا دل نہیں لگتا، کیونکہ ہمارے دل زنگ آلود ہو چکے ہیں، ہر لمحے ہر گھڑی ہم تھکیلے جا رہے ہیں گناہ کی طرف۔ وہ اللہ کی عزت کی قسم رات چھوٹی سی نہیں ہوتی، بہت بڑی لمبی رات ہوتی ہے۔ اتنی رات ہونے کے باوجود بھی خدا کی بارگاہ کے اندر عرض کرتی ہیں بی بی پاک، مالک تھوڑی سی رات لمبی کر دے تاکہ میں مزے کے ساتھ اپنے خدا کو راضی کر سکوں۔ وہ بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا، دن بیتتے گئے، ایک لمحہ ایسا آیا، ایک گھڑی ایسی آئی کہ محمد مصطفیٰ کا زہری وصال ہو گیا۔ یہ وہ گھڑی تھی، یہ وہ لمحہ تھا جس نے رلا دیا سارے صحابہ کو۔ ابو بکر صدیق جیسے اور حضرت عمر فاروق جیسے جلی دلیر آدمی ہانپ اٹھے کہ جب مدینے والے مصطفیٰ کا وصال ہوا، صحابہ ماننے کے لیے تیار نہیں تھے کہ نیام سے تلواریں نکالنی۔ خبردار اگر کسی نے کہا کہ مصطفیٰ کا وصال ہو گیا، خبردار اگر کسی نے یہ بات کی، کیونکہ صحابہ کا پیار تھا مصطفیٰ کے ساتھ۔ وہ کہتے تھے اگر حضور چلے گئے تو ہماری کائنات اجڑ جائے گی، اگر حضور چلے گئے تو ہم کدھر جائیں گے، کس کو چہرہ دکھائیں گے۔ اتنے دلیر صحابہ۔ بیٹی تو پھر بیٹی ہوتی ہے نا، جب باپ کا بھی چھوڑا آ جائے تو پھر بیٹی سے برداشت نہیں ہوتا۔ ذرا بلند آواز سے کہہ دیں سبحان اللہ۔ اللہ اکبر کبیرہ، میرے ہیرا علماء ہو گڑی حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا، نبی پاک بلخت جگر شرم و حیا دی پہ کر بیٹی فرمائے جس وقت مصطفیٰ دا وصال ہویا، آپ دنے بھی روندیاں نے تے شام نو بھی روندیاں نے، صبح اٹھ دیاں نے تے روندیاں نے، رات لمحے دے اندر محلے دیاں عورتاں گلیاں دیاں عورتاں جمع ہو کے آ جاندیاں نے، کہندے نے فاطمہ رویا نہ کرے، تو رونی ہے ساڈا کلیجہ پھٹن آندا ہے، اے محمد دی بیٹی تو رونی ہے ساڈا چین ساڈا سکون اڑ جاندا ہے کہ ساری رات سارا دن نہ کسے دے نال گل کردی نظر آنی ہے، نہ کسے دے نال بولدی نظر آنی ہے۔ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ فرماندیاں نے روانا تے ہور کی کراں جدے بابے دا سایہ سر تے اٹھ جاوے، او میرا بابا جڑا صبح بھی آندیا ہویا بیٹی دے سلام بھی پڑھدا تے آ کے میرے متھے دے پیشانی میں بوسا دیندا، آج او میرا سایہ میرے سر تے اٹھ گیا، روانا تے اور کی کراں، ٹر گئے نے دلدار دلاں دے تے وطنوں چوک مہارا اجڑی بسی یارا نظری آوے کنڈ دیتی جگیا۔ اللہ اور رونا تے اور کی کرا، میری کائنات چڑ گئی ہے میں کدھر نہ جاواں۔ ایک دن نہیں دو دن نہیں 6 ماہ بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا صبح بھی روندیاں نظر آندیاں نے، شام نو بھی روندیاں نظر آندیاں نے۔ 6 ماہ پورے ہوئے نے، شعبان المعظم دا مہینہ لگا، بی بی پاک دی طبیعت بڑی ناساز ہوئی ہے۔ 29 شعبان المعظم دی جدوں 30 شعبان المعظم ہوئی ہے، حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ بستر دیتے آ گئیاں نے۔ حضرت مولا علی شیر خدا پریشانی دے عالم دے اندر نے، آپ صبح بھی روندے نے شام بھی روندے نے، کیونکہ شرم و حیا دی پہ کر بیوی محمد مصطفیٰ دی بیٹی ہوئے جدی بیوی فرمایا ہر لمحے ہر گھڑی جدوں ایک رمضان المبارک آیا بی بی پاک دی طبیعت زیادہ ناساز ہوئی ہے۔ حضرت مولا علی شیر خدا فرماندے نے میں محمد مصطفیٰ دے روزے تے جانا وا، جا کے ہاتھ اٹھا کے دعا کرنا وا، سونے تیری خدا دے نال گل بات ذرا کرم فرمانا، تہاڈی بیٹی بڑی ڈاڈی بیمار ہے، اللہ انہوں شفا عطا فرماوے۔ اے جدوں 2 رمضان المبارک دا دن آیا، حضرت مولا علی شیر خدا فرماندے نے میں صبح دے وقت میں روزہ رکھیا، سحری کر کے میں نماز پڑھ کے چل گیا، جدوں واپس آیا محمد مصطفیٰ دی بیٹی فاطمہ اٹھ کے جھاڑو پیاں دیندیاں نے تے برتن پیاں دھوندیاں نے۔ میں خوش ہویا، میں آ کے کہا فاطمہ بڑی
خوشی ہوئی ہے مینوں اللہ نے تو نصیحت عطا فرمائی ہے میں خوش ہو گیا اللہ نے کرم فرمایا بیٹی فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ نے فرمایا علی ذرا حسن تے حسین محمد مصطفیٰ نانے دے روزے تے بھیجنا میں تیرے نال دو چار گلاں کرنا چاہنی ہاں تیرے نال علیحدگی دے اندر گفتگو کرنا چاہنی ہاں حضرت مولا علی شیر خدا نے حسن تے حسین نانے دے روزے تے بھیجیا آپ قریب آئے بی بی پاک دے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ اور کر دیا نے علی دو چار گلاں تیرے نال مخفی کرنا چاہنیاں دو چار وصیتاں کرنا چاہنیاں خدا را میں ہاتھ جوڑ کے عرض کرنیاں میں جان آلیاں دار الفنا تے دار البقا دی طرف میں اپنے بابے دے کول جان آلیاں چند لمحے تے چند گھڑیاں دی میں تیری مہمان میں دو چار گلاں عرض کرنیاں علی پاک دے اکھاں دے وچوں آنسواں دی بچھاڑے اور کہندے نے فاطمہ کیویں ہو سکدا ہے میں تیرے بغیر کیویں گزارا کراں گا ساری زندگی تیری گزری فاطمہ نہ میں تینوں مخمل دے بستر دے سکیا نہ میں تینوں بنگلے تے کوٹھیاں نہ عیاشی دے سکیا بڑی سادگی دے نال تو میرے نال زندگی گزاری ہے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا فرماندیاں نے علی میں ایک وصیت کرنی چاہنی ہاں علی نے فرمایا فاطمہ دسنا کی کہنا چاہنی ہے محمد مصطفیٰ دی بیٹی نے فرمایا علی میں تیرے نال بڑا عرصہ زندگی گزار دی رہی ہاں تم میرا شوہر سے میرا سرتاج سے اگر ہو سکتا ہے بتقاضے بشریت کدے طلاق کلامی ہوئے اللہ دی رضا واسطے مینوں معاف کر دینی او بیوی سمن کے معاف نہ کری حسن حسین دی ماں سمن کے معاف نہ کری پر محمد دی بیٹی سمن کے مینوں معاف فرما چھوڑی دوسری میری وصیت دے میں گھر دے برتن بھی دے کے چلیاں جھاڑو بھی دے کے چلیاں حسن دے حسین دا کھانا بھی بنا کے چلیاں او جنہ دیاں ماما چلیاں جامنا او بچے دیوارہ نار لگ لگ کے رونے نے خدا را میرے حسن دے حسین نو روانہ دینا مہینہ دے سر دے اندر کربلا دی خواب پہ دیکھنیاں ایک ایسا وقت آوے گا میرے بیٹے حسین نو کربلا دے اندر شہید کریا جاوے گا خدا را اپنی زندگی دے اندر حسن تے حسین دے دکھنا یان دینی تیسری وصیت میری رات دے لمحے دے اندر میرا جنازہ کرنا کسے غیر محرم دی نظر نہ پڑے او کوئی غیر محرم میرے کفن نہ دیکھے میں پوچھنا چاہنا ملت نوجوانوں کو سونے میرا گھر میں بھی تو میرا پیغام دینا اپنی بہن نو اپنی بیٹی نو اپنی ماں نو او تیرے واسطے ایڈیل محمد مصطفیٰ دی بیٹی فاطمہ ہے او کہندی رات لمحے دے اندر میرا جنازہ کرنا تاکہ غیر محرم دی نظر نہ پڑے تیری میری بیٹی تے بیوی چوکاں دے بازاراں دے اندر بریک لباس پا کے نظر پہ آندی ہے بارل مومنی میں مختصر وقت دے اندر گل کرنا چاہنا چوتھی وصیت حضرت فاطمہ الزہرا فرمانیاں نے علی جدوں میرا وصال ہو جاوے میری قبر تو روزانہ آیا کرو رب دا قرآن پڑھیا کرنا ہے نا یہ چار وصیتاں میریاں قبول کر لو حضرت مولا علی شیر خدا ہاتھ جوڑ کے عرض کر دینے فاطمہ تینوں کیویں پتہ چلے ہے تو جانا نہیں ہے عرض کر دیا نے علی رات دل میں تو چلا گیا ہے میں سو گئی روندیا روندیا آنکھ لگی ہے بابا محمد مصطفیٰ دا دیدار ہویا میں رو کے عرض کریے بابا دنیا دادی اسی ہمارے تے درد فنا کر دے سجن جنا دے موت لے جاوے نہ چھوڑے تھے نہ مر
فرمایا بابا اللہ مولا علی شیر خدا عرض کر دیا نے کی کما بابے دے نال ملاقات ہوئی ہے میں صبح بھی روندی ساں تے شام نو روندی ساں محمد مصطفیٰ نے فرمایا بیٹا میں تیرا انتظار پیا کرنا وا چند لمحیاں دے بعد چند دناں دے بعد تو میرے نال ملاقات کرن والی ہے تیرا میرا ملاقات ہون والی ہے محمد مصطفیٰ نے فرمایا بیٹا تو تیاری کر لے مولا علی شیر خدا کرم اللہ وجل کریم فرما دے نے انہاں لمحیاں دے اندر حسن تے حسین اپنے نانے دے مزار تو ہو کے واپس روضہ رسول تو واپس آئے نے روندے روندے آئے نے آ کے اپنی ماں فاطمہ الزہرا دے گلے دے نال لگ گئے نے گود دے اندر آئے نے فرمایا ماں تو کدھر نو ٹر چلی ہے مولا علی شیر خدا فرما دے نے او بچے تانوں کی ہویا کہندے نے بابا اسی روضہ رسول دے تے اپنے نانے دے روضے دے تے کھڑے سا دو اچانک بزرگ ہیں سفید داڑیاں والے سفید امامے والے او کہندے نے بچو تے نہ ٹھہرو جاؤ نا اپنی ماں دے کو ماں دے قدم چوم لو تیری ماں ٹر چلیے تیری ماں چلن لگیے حضرت مولا علی شیر خدا فرما دے نے بیٹا وہ کون سا فرمایا ایک دن اسماعیل سی دوسرے دن خلیل ابراہیم سی دو اللہ دے نبی آئے نے فرمایا بیٹا جاؤ نا ماں دے نال ملاقات کر لو 80 نہیں آئے بلکہ 1,40,000 پیغمبر 70,000 فرشتیاں دی جماعت محمد مصطفیٰ نال آئے نے اپنی بیٹی فاطمہ دی روح دا استقبال سے آئے نے فرمایا حسن اور حسین ماں دے نال لپٹ گئے نے او شام ہوئی جب 3 رمضان المبارک ہوئی بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہ دا وصال دا کمال ہویا میں فکر دینا چاہنا او محمد مصطفیٰ دی بیٹی 31 یا 32 سال عمر پائی ہے زیادہ عمر نہیں او 31-32 سال عمر تسی سارے جان دے 31-32 سال دی عمر دے اندر تیرا تو میرا نوجوان اجے جوانی دے عالم دے اندر لوگ کہندے نے اجے شادی نہیں کرنی انہیں بہت بڑے کم کرنے نے اس بیٹی نو میرا سلام ہے خدا دی عزت دی قسم 31-32 سال دے اندر محمد مصطفیٰ دا پیار بھی پایا علی دا گھر بھی وسایا تے کربلا دا میدان سجا کے خدا دی باری